الحمد لله على نعمائه والصلاة والسلام على صاحب آلائه وعلى أصحابه وآله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين لاہور بحریہ ٹاؤن دا اج دا سالانہ عظیم الشان مبارک جلسہ ساڈے مخلص ساتھی برخوردار غلام محی الدین صاحب جڑے پاکستان دے مشہور قاری جناب قاری محمد طالب صاحب دے صاحبزادہ صاحب نے انہوں نے مدعو کیتا ہے اتنا عظیم انتظام فرمایا ہے اللہ جل شانہ انہاں دی اس خدمت میں اپنی بارگاہ وچ مقبول بناوے دوستان گرامی اج دا ناچیز دا موضوع بذریعہ اشتہارات
جناب نو معلوم ہو چکا ہے، یعنی شان سخی سرور رضی اللہ تعالی عنہ۔ انشاءاللہ الرحمن انہاں بزرگاں دی نگاہ کرم اور اللہ تعالی دے فضل و کرم نال اسے ہی موضوع نو بیان کرن لگا۔ میرا ماخذ موضوع دے حاصل کرن دی کتاب خزینۃ الاصفیاء فارسی پرانے قندھار دی چھپی، قندھار افغانستان دی چھپی۔ میں موضوع دے آغاز تو پہلا ایک اپنا المیہ اور پریشانی ظاہر کرنا چاہنا کہ حکومت پاکستان دے اداریاں دی بے لگامی دی بھی کوئی حد کوئی نہیں۔ عجیب گل ہے، چند دن پہلا یہ غلام محی الدین صاحب عزیز نے مولانا محمد وسیم صاحب فدا حسین صاحب وسیم صاحب بھی ہیں، فدا حسین صاحب بھی ہیں، انہاں جلسہ رکھیا سی امر سنگھ پاک پتن شریف، بہت اہتمام کیتا، لکھاں روپے انہاں خرچ کیتے، دور دراز دے ضلعوں تو لوگ اتھے آئے، میں بھی حاضر خدمت ہویا، منظوری بھی ہوئی سی، لیکن اس دے باوجود کسی دے چند ٹکے لاؤن تے بر وقت جلسہ روک دیتا انتظامیہ نے، بہانہ لایا، ایک چٹ سانو بخا دیتی کہ بھی خفیہ ایجنسیاں دی طرفوں، سپیشل برانچ دی طرفوں یہ چٹے انہاں آکھیا بھی اے فرقہ واریت تے بولدا مولوی تے فلان ہے، لہذا ان دا جلسہ نہیں ہو سکتا۔ میں تو پچھلی شرارت سمجھدا سا بھی فرقہ واریت دے بولنا صرف اتفاق پتہ نہیں ہوندا میرا، یہ پورے ملک دے اندر منظوریاں ہو رہی ہیں۔ ہن عجیب گل ہے، دیکھو لاہور وچ انہاں دا ہی بھرا جلسہ کرا رہا ہے جیڑا پاکستان دا دل ہے، او دے وچ جلسہ ہو رہا ہے اور ہوندے رہندے نے تے کدی کوئی شر والی گل سامنے نہیں آئی ہے جی۔ کوئی فرقہ واریت تے فلان یہ وہ جو کچھ بہانے بنائے جاندے نے وہ کوئی بھی ایتھے پیش نہیں آیا، اوتھے آ گیا ہے۔ یہ ساڈا ایک دکھ سی، دکھ اون تے ایتھے سارے ہی دکھ نے، لیکن ایک دکھ دا اظہار کردا پیا کہ چلو کچھ بولی تے رلا لیا کرو۔ ایک جگہ تے فرقہ واریت تے فلان ہے فساد پاوندا ہے، دوسری جگہ تے پاویں مراکز ہیں تے انہاں دے اندر یہ اصلاح کردا ہے، لہذا منظوری ہونی چاہیے۔ ایک جگہ تے فساد دا باعث ہے، ایک جگہ تے اصلاح دا باعث ہے، یہ حقدار ہے کہ دا جلسہ ہونا چاہیے، ایک جگہ تے فساد دا یہ باعث ہے، لہذا حقدار ہے جلسے دے بر وقت پابندی، لکھاں روپے انہاں دے بیچارے دے برباد ہو گئے۔ ہاں جی، عجیب گل ہے کہ اتھوں دی انتظامیہ نے پھر اقرار بھی کیتا ہے کہ ساڈے کول زیادتی ہوئی۔ چلو جو بھی ہویا
الحمدللہ اللہ پاک دے فضل و کرم نال ناچیز دی زندگی اس فن خطابت دے اندر تقریباً 30 سال گزار چکی. اس زندگی دے اندر اے دے جلسے چ فساد نہیں ہویا. اور نہ ہی حضور دے جوڑے پاک دا صدقہ اگے فساد ہونا ہے. کیوں کہ اساں کسے بھی کمینے دے ہاتھ وچ کھڈونے بڑھ کے کھیڈن والے نہیں. فساد انہاں دی طرفوں آوندا ہے. اساں اللہ دے فضل نال صرف اللہ رسول دے تابعداری اور حق دے پیچھے چلنے ہاں. اس واسطے نہ فساد ہویا سی نہ گاہ ہونا ہے. دیکھیا ایک بندہ فساد آن لگا سی میں فوراً اٹھا میں دی بولی سمجھ ہوں بچہ بچارا جنہاں دے وڈیرے ساڈی کچھ چوں نکلے ہون نکے بچارے کی کر سکتے. دوستان گرامی شان سخی سرور دا موضوع اس واسطے پیش کر رہے ہیں. ایک سلسلہ ہے ایسے اولیاء کرام دیاں شاناں بیان کرن دا کہ جنہاں دے درباراں دے اوتے بد دین اور بد مذہب لوگ بد عمل لوگ مسلط نے. انہاں دے درباراں نو بہت گندا کر دے بہت پلیتیاں اوتھے کھلار دے نے. اور لوکاں دے عوام الناس دے دل دماغ وچ اے آ کے او بزرگ سنی نہیں سن کسی اور مذہب دے سن. تو یہ صرف غلط فہمی دور کرنے واسطے اور اپنے سنی عوام دے ذہن دل دماغ نو اس غلاظت تو صاف کرنے واسطے ناچیز نے ایک سلسلہ چلایا ہے کہ ایسے دربار جتھے بھی ہیں انہاں درباراں دے بزرگاں دی میں انشاءاللہ وقفے نال شان بیان کراں گا جدے وچوں شہباز قلندر رضی اللہ تعالی دا بیان ہو چکا ہے. بو علی قلندر دا بیان ہو چکا ہے اور آج سخی سرور دا ہو رہا ہے. اور انشاءاللہ العزیز اگلا امام بری سرکار دا امام بری سرکار دا بیان انشاءاللہ کراں گا. اللہ تعالی نے انہاں دی ہاتھ دی لکھی کتاب میں دتی عطا ہوئی او دے وچوں بیان کراں گا. امام بری سرکار دی اپنی کتاب وچ لہذا سنیو جننے بھی دربار والے نے جننے بھی درباراں والے نے وہ ساڈے سنی نے. انہاں بزرگاں وچوں لیکن میں یہ تنبیہ کردا جاواں کہ دربار قدیمی نویں نہیں انہاں تو خدا بچاوے. نویاں درباراں تو خدا بچاوے پتہ نہیں تھلے کی دبیا. اس زمانے دے جڑے ولی نے نا وہ دعائی خدا. ہاں جی مینوں اگلے دن ایک بندہ کہندا جی حاجی سلطان رئی صاحب انہاں دا دربار بنے. حاجی سلطان رئی صاحب انہاں دا دربار بنے. او میں ہن ہس کے میں آکھاں بھی انہوں میں کی آکھاں او دا ادب ویکھ ہے نا مراد. ہو سکتا ہے کدی وقت آوے کہ ہندوؤں دے کھتریاں دے یہودیاں دے مردے دب کے لاشاں تے اے اتے
اپنے جھنڈے لا کے تے چڑھاوے شروع کر دیں. کوئی وقت بعید نہیں اس بدھو قوم. شابا ہن سخی سرور انہاں دا ذکر خیر انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر ذرا توجہ نال بولو سبحان اللہ. آپ دا تعارف دیکھو. سب تو پہلا آپ دی ذات شریف کتنا عظیم ذات سی. خود ساڈے تو یہ گل چھپی سی جس وقت ضرورت محسوس کیتی ہے مطالعے دی اور مطالعہ کیتا ہے اس وقت آپ دی شخصیت دا علم ہویا ہے کہ آپ سید سن. آپ دے والد گرامی سید زین العابدین رضی اللہ تعالی عنہ سن. آپ دا نام شریف سید احمد سی. مشہور سخی سرور لکھ داتا. وضاحت اگے کراں. سخی سرور لکھ داتا اس طرح دے دیگر کچھ القاب دے نال آپ پوری دنیا ہندوستان دے اندر مشہور نے. ہندوؤں وچ سکھاں وچ اور مسلمان. آپ دی وفات شریف 577 ہجری او زمانہ غوث پاک میران دا سی. آپ دے والد گرامی گھرسی کوٹ ڈیرہ غازی خان ملتان دا علاقہ اس لئے واجدہ سی. اتھے تشریف لے آئے. دو صاحبزادے آپ دے والد گرامی دے پیدا ہوئے. ایک یہ سید سخی احمد سخی سرور اور ایک انہوں دے بھائی سید عبدالغنی رضی اللہ تعالی. اتھوں آپ مادر ذات ولی سن. آپ نو شوق ہویا غوث پاک میران دے دربار وچ حاضر ہون. غوث پاک حسن حیات نال ظاہری زندگی نال بغداد وچ تشریف فرما سی. ادھروں غوث پاک دا دور سی. ادھروں شیخ شہاب الدین سہروردی رضی اللہ تعالیٰ عنہ جڑے سلسلہ سہروردیہ دے پیشوا نے اور مفتی صوفیاء نے انہاں دا بھی شہرہ سی. ہاں جی وہ بھی غوث پاک تو فیض پا چکے سن. تو آپ دی ذات کریم بغداد شریف پہنچی. یعنی سید احمد سخی سرور ملتان تو چل کے بغداد شریف پیدل حاضری دیتی غوث پاک میران دی بارگاہ وچ. آپ دی زیارت تو مشرف ہوئے. کچھ عرصہ رہے. غوث پاک میران نے آپ نو اپنی نگاہ بے پناہ دے اندر رکھ کے فیض دیتا. غوث پاک تو فیض پا کے پھر شیخ شہاب الدین سہروردی رضی اللہ تعالیٰ دی زیارت اور خدمت چاہے اور اتھوں بھی فیض پایا. عجیب گل ہے اس وقت حضور چشتیاں دے وڈیرے جتھوں چشتی مشہور ہوئے نے لفظ چشتی دے نال او سن خواجہ مودود چشتی رضی اللہ تعالی. پہلے غوث پاک دے کول گئے پھر شیخ شہاب الدین سہروردی سرکار کول اتھوں فیض لیا. پھر خواجہ مودود چشتی دی بارگاہ وچ حاضر ہوئے. پھر چشتیاں نے انہاں نوں رنگ دتا.
اللہ اکبر. یعنی کس قدر پختہ ولی، کس قدر پختہ سنی کہ غوث پاک آپ دے سنی ہونے چ کنوں شک کیا، سنیاں دے سردار ہونے چ کنوں شک کیا. شیخ شہاب الدین سہروردی دے سنیاں دے بزرگ اور پیشوا امام ہونے چ کنوں شک کیا. پھر خواجہ مودود چشتی سرکار دے سلسلہ چشتیہ دے وڈیرے ہونے چ کنوں شک کیا. تے حضور سخی سرور نے تنہاں تو فیض پایا ہے. ذرا اونچی بولو نا سبحان اللہ. اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. کیا لوگ سن مسلمانوں جنہاں دی زندگی شروع ہوندیاں، اللہ اکبر، زندگی شروع ہوندیاں اللہ رسول دی طلب اور تلاش دے اندر گزردی سی. دسو اے مسلمانوں کتھے ملتان تے کتھے بغداد. دنیا اج کل باہر دے ملکاں وچ روپیہ لین جاندی، او کی ہوندی ہے ڈونکی بن کے جاندے نے، کوئی راہ چ مر جاندے نے، کھپ جاندے نے. چوری رستے کسے یونان پہنچنا ہوندا ہے، کسے کدے علاقے کسے علاقے ہے. کیسا عجیب منحوس جگ ہے. ہن زندگی کھپدی ہے مردار دے پیچھے، اور اس لیے زندگی کھپدی سی رب غفار دے پیچھے. دسو اس وقت علم و عمل تے روحانیت غوث پاک سرکار کو لبدی سی، پاکاں کو لبدی سی. ہن علم دا نام لے کے کیسا عجیب ماحول بن گیا ہے. یورپ پڑ جاندے نے، وہ علم اللہ دے ولیاں دے درباراں وچ لیندے سن. وہ جنہاں دے صدقے جنہاں دے درباراں تے جا کے حالے بھی مشکلاں ٹال دیاں نے. شرم نہیں آندی. ذرا سوچنا چاہیے کہ او لوگ کنوں علم سمجھدے سن، اور انہاں لوکاں دے دلاں وچ کدی قدر سی، اللہ رسول دی قدر سی، علم انہاں دا شریعت دا سی، دین دا سی. غوث پاک تو زیارت کر کے فیض لے کے ایتھے لاہور مولانا مولوی محمد اسحاق رحمت اللہ علیہ کو شریعت دا علم پڑھیا سخی سرور نے. روچی بولو اے ہن نام مراد پیری ابو جہل مت. دسو کس درجے دے لوگ سن. ہن دس والد گرامی بھی عالم، سید زین العابدین سرکار بھی عالم سن، جڑے سخی سرور دے والد گرامی ابا جی کو علم پڑھیا، فیض حاصل کیتا، پھر اشارہ ہویا بغداد جانا پینے. ولایت دی مہر بغداد دے وچوں لگدی ہے. سرکار ادھر ٹر پے، اوتھوں فارغ ہوئے. قربان جاواں شیخ شہاب الدین سہروردی جنہاں نوں صوفیاء دا مفتی آکھیا جاندا ہے، جنہاں دی زمانے دے اندر کتاب عوارف المعارف شریف مشہور ہے. اللہ دے ولیاں نوں فتوی دینا پے جاوے تے عوارف المعارف ویکھنی پیندی. اتھوں خواجہ مودود چشتی سرکار دے کول، لیکن ابتدا غوث پاک دے کول رے راتی رتی او نیند نہ رے راتی رتی نیند نہ دن رہے حیرانی
گل عارف جانے جانے عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کری عبادت کچھ حاصل ہوئے تیری ضائع گئی جوانی حق حضور انانو باہو باہو حق حضور انانو باہو جنا ملیا پیر جیلانی توجہ ہے اور صدقے جاواں سلطان العارفین جیسا بزرگ فرماندا ہے رب دی حضوری اونوں ملدی ہے جڑا پیر جیلانی دا غلام بن جاندا جنہاں نوں بغداد دا پیر مل جاندا ہے اونوں رب مل جاندا ہے یہ ہوئی گل سلطان بہو فرمایا حق حضور انانو باہو جنہ ملیا پیری ویخ لے صحیح سخی سرور جیسا فقیر بھاویں سید سی پر بغداد کے پیر دی زیارت کرنی پئی ہے بولو اے قربان جاواں اللہ دیا فقیرہ توجہ نال گل سمجھ آپ دی ذات غوث پاک تو فیض پایا غوث پاک تو فیض پانا والا کوئی ملنگ نہیں ہو سکتا کوئی شریعت تو تنگ نہیں ہو سکتا غوث پاک انہوں مہر لاندے نے جڑا مہر علی وانگو سخی سرور وانگو نبی دی شریعت دا دیوانہ بن جاتا بولو دے صحیح ہوئے اللہ اکبر قربان جاواں اتھو فیض لے گئے لاہور آئے حضور سخی سرور لاہور آئے تھوڑے میں شہر بھی دساں گا جنہ شہراں دے وچ سرکار نے ڈیرا رکھیا سی لاہور آئے اتھے علم شریعت حاصل فرمایا مولانا محمد اسحاق رحمہ اللہ کو اتھے کتاب لکھیا مولوی محمد اسحاق سرکار دے کول علم حاصل کیتا کہندے نے سخی سرور دے دربار دے بیٹھے اتھے کنڈے بن کے جڑے بیٹھے نے کنڈے بن کے وہ کنڈے بن کے جڑے اتھے بیٹھے نے وہ کہندے نے لے مولویاں نو کی پتہ مولویاں نو کی پتہ مولوی اونتری دا جڑے دربار دے بیٹھا ہے مولوی تو ہی فیض لے کے آیا گئی توجہ ہے اوئے ہو جا جہلاں دی نہ سنیا کرو اللہ دے فقیرو ہے
مولوی محمد اسحاق رحمہ اللہ اس دور دے اندر 6ویں صدی ہے، 6ویں صدی سی، 6ویں صدی سی، 6ویں صدی دے اندر آپ نے لاہور کے اندر تعلیم حاصل فرمائی. جس لئے پگ بن بیٹھے فراغت ہوئی، فراغت تو بعد ارادہ شریف ہویا، اللہ تعالی کی طرفوں حکم ہویا مرشدان واسطے دینا. وزیر آباد دے کول، وزیر آباد جان دیو، وزیر آباد دے کول تھونکل سڑک دے اوتے بورڈ لگا ہے، ایتھے تھونکل دے اندر تشریف لائے گئے. آپ سرکار نے ایتھے وسیوا کیتا، بڑا عرصہ رہے. آپ نو لکھ داتا آکھیا جاندا سی. کیوں؟ کوئی دنیا منگن والا آندا سی تے دنیا مل جاندی سی، جے رب منگن والا آندا سی تے رب مل جاندا سی. ایک نو دین والا نہیں سی، دو نو نہیں، لکھ دا جڑا لکھاں نو دین والا سی. کڈے بے وقوف نے او لوگ جڑے داتا علی حجویری نو داتا نہیں آکھن دیندے. ساڈا تے لکھ داتا بھی ہے. اور اگر کوئی آکھے جی دیندا تے سب دا وڈیرا داتا علی حجویری ہے تو انہاں نو لکھ داتا کہندے جی. او پا جی ادھر گنتی ہے، ادھر گنتی کوئی نہیں. سبحان اللہ، سبحان اللہ. اوتھے گنتی ہے لکھ داتا، لکھ داتا. ایتھے گنتی کوئی نہیں. جتھے خواجہ اجمیری جیسا آن کے فیض پا جاوے اوتھے کالی گنتی. ذرا توجہ نہیں فرمائی. اے نہ سمجھی جو او لکھ داتا سن ایک داتا. توجہ نہیں فرمائی میری گل تے. ادھر ویکھ سجنا، قربان جاواں داتا داتا ہی سخی سرور ورگے بھی ایتھے آ گئے، ایتھوں ہی جاندے رہے. قربان جاواں، قربان جاواں ساڈا لکھ داتا ایتھے معرض کردا چلا جاواں. آخر دین والا آخنا کس داتا آخنا شرک. سجنا میں اللہ دے قرآن چو وہ آیت پڑھ سنانا وا جیڑی آیت ہر دکان دے متھے تے لکھی ہوندی. اللہ فرماندا ان اللہ واللہ خیر الرازقین. اللہ فرماندا ہے اللہ دین والیاں تو بہتر دین والا ہے، دین والیاں تو اعلی دین والا رب. رازقین خیر الرازقین، خیر الرازقین. داتا رازق دا معنی داتا ہے. پنجابی اردو وچ داتا کہندے نے، عربی دے اندر رازق کہندے نے. جے کوئی رازق نہ ہوندا، جے کوئی رازق نہ ہوندا، جے کوئی داتا نہ ہوندا، رب کیوں خیر الرازقین فرماندا؟ رازقین جمع ہے رزق دین والیاں تو اعلی. کیوں آکھیا سو جتھے بھی کوئی رزق بندا ہے، بھاویں جسمانی رزق بندا ہے، بھاویں روحانی رزق بندا ہے، اس مالک تو لے کے ہی بندا ہے. وہ سب نو جو دین والا ہے وہ آپ خیر الرازقین ہے، سارے تو اچا ہے، سارے تو اچھا دین والا ہے. لیکن اس یہ نہیں آخیا دوجے ہے کوئی نہیں، او دے کو لے کے دین والے ہیں. بول دے نہیں جی. اور رازق داتا آکھنا دوسرے نو یہ شرک تے رازق آکھنا جائے. ایک کوئی پتہ نہیں پتو دا کوئی مولوی سی اس نیٹ دے تے چڑھایا میری اس گل دا جواب دین واسطے. او میں تو تیرے پڑھاون والے ہزاراں واراں جمن دا جواب آ جا میرا سر وڑ لگا لے کردا. سبحان اللہ. میں قرآن پڑھیا ہے اللہ دے فضل نال لغت دے مطابق تفسیر دے مطابق ہر شے دے مطابق گل میں کر رہا.
یا آخو رازق آخنا شرک ہے. رازق کا معنی رازق. ادھر دیکھ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. پروردگار فرماندا ہے اے قرآن میرا ہدایت ہے پرہیزگاراں لئی جڑے مما رزقناہم ينفقون اساں جو انہاں نوں دتا ہے رزقنا دتا ہے. معلوم ہوا رزق مانا دینا ہے تو رازق دین والا بن گیا. بول دے نہیں. معلوم ہوا لکھ داتا آکھنا یا داتا آکھنا اللہ دے قرآن دی سمجھو تفسیر بول دے صحیح نا. بول دے نہیں. وہی آخ دینا فلانا چودھری میرا مالک ہے. وہ سرکار میں مالکاں کول کام کرنا وا تے میرے مالک نے مینوں آکھیا دسو یہ کی وے دسو. تو چودھری نو مالک آکھی جانا. مالک تے مالک کون ہے بولو. ہے جیڑا مالک ہے مالک نو مالک آکھن دی بجائے ادھر مالک آکھی جانے. ادھر مالک آکھنا جائز ہے داتا نو آکھ دیتا تے شرک ہو جاندا. گل کرن والی یار اب بول دے نہیں. اچھی بولو مرو. رازق اور مالک اللہ دی شان ہے لیکن گل یہ کوئی شک نہیں شان اللہ دی ہے. لیکن یہ دسو اللہ نے کتنے لکھیا میں دیندا نہیں. وہ شانہ دیندا ہے نہ وہ دینیاں ہوندیاں وہ بندے بناوندا ہی نہ. یہ انہیں دینی نہ ہوندی کسے نو تے کلا ہی رہندا ہے. بول دے نہیں. توجہ ہے سونے ہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، شان اولیاء حضرت سید سخی سرور سرکار. توجہ ہے سونے ہو. ادھر ویکھ سجنا قربان جاواں اللہ دے فقیر شیر ہوندے نے. بولو اے کی ہوندے نے؟ شیر ہوندے. تے شیر دا کام دوجیاں دی مار کے کھانا نہیں اپنی مار کے کھانا. حیران ہو گیا سخی سرور جڑا لکھاں نو ونڈن والا سی نا. آپ کی کردے سن؟ دو کام کردے سن آپ زندگی اپنا رزق معاش اتھوں حاصل کردے سن. ایک تے بکریاں بیٹاں چار دے سن. سبحان اللہ. کی چار دے سن؟ چوپانی میں کردندے بیڑاں بکریاں چار دے سن. دوسرا کاشتکاری کرتے سن. جٹکا کام کرنا دے لکھاں نو فیض دینا. بولو دے صحیح. سبحان اللہ اکبر و کبیرہ. ہائے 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 ہائے. ایتھے میں گل کر گزرنا. سبق پڑھائی جانا تے حکومت دے سر تے بھائی جانا تے عوام دی روٹی تے بھائی جانا یہ سکولاں دا کام ہے. ہاں تے سبق اللہ رسول دا پڑھی جانا تے ہاتھ دی کر کے کھائی جانا اے نبیاں دا کام ہے یا اللہ دے پیاریاں دا کام ہے؟ ہاں بلائیاں آ گئیاں قوم دے سر مار. جڑا بھی جمدا ہے اٹھدا ہے وہی اٹھ کے میں لگا گا تے میں کھاواں. خدا بیڑا گھر کری تو ساڈے سر تے بیٹھا. میرا 80,000 ایت کی بل آیا ہے. مر جانے
قسم خدا دی پریشان ہو گئے یار کی کراں 80,000 روپیہ صرف بل آیا ہے کہ انہاں دی برکت ہے جڑے پڑھ کے تے لوکاں دے سراں تے ساڈے سراں تے بیٹھ جاندے نے آن کے او فٹے منہ اس پڑھائی دا پڑھائی تے او سی جڑی علم آوے تے رزق حلال کماون واسطے بکریاں دے پیچھے ٹر پوے سخی سرور ورگا اے لوکاں دے گھراں وچوں کھان والے نے او لوکاں دے گھراں نوں وسان والے نے یار اینا فرق تے ویکھ نہ ذرا اونچی بول او ڈیٹیل قوم میرا بول پاؤ کچھ نہیں ہون لگا ذرا مینوں پتہ بھائی راتے ساڈے بھیڑے ہی نے اے اساں پیچھے نہیں مڑ سکدے توبہ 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 یہودی بلاوے مڑ پیچھے کیویں آوے توجہ ہے اے میں کتاب دے وچ عرض کر رہا ہوں وبرائے حصول قوت حلال شبانی کر دے حلال روزی کھان واسطے بکریاں بھیڈاں چار دے سن اس سنت ہر نبی دی حدیث جاندے ہر نبی بھیڈاں بکریاں بھی چار دے سن نال آسا تے ڈنڈا بھی ہاتھ وچ رکھ دے سن کہاں ساڈا کلندر اقبال بولے بولے ساڈا کلندر اقبال فرماؤندا ہے رشید کے فاقوں سے ٹوٹا نہ برہم کا طلسم رشید کے فاقوں سے ٹوٹا نہ برہم کا طلسم ایسا نہ ہو تو کلیمی بھی ہے کار بے بنیاد اگر کوئی کلندر فرماؤں ہے کلندر اقبال فرماؤں ہے اگر کوئی شعیب آئے میسری اگر کوئی شعیب آئے میسری شبانی سے کلیمی دو قدم ہے حضرت سیدنا موسیٰ علیہ السلام حضرت شعیب علیہ السلام دے کول بکریاں چار دے سن بکریاں حضرت شعیب علیہ السلام دیاں چار دے سن چار دیا کوہ تور دی وادی دے پہنچ گئے نے رب سونے نے آواز لا دیتی اقبال فرماندا ہے جے کوئی شعیب ورگا راہبر مل جاوے یعنی مرشد کامل مل جاوے بکریاں چھیڑ دیں رب لب جاندا اگر کوئی شعیب آئے میسری اگر کوئی شعیب آئے میسری اگر کوئی شعیب آئے میسری شبانی سے کلیمی دو قدم ہے شبانیاں دنے بکریاں چارن تے کلیمی رب دا ولی بن جانا رب نال گلاں کرن لگ پینا توجہ نہیں فرمائی ذرا اونچی بولنا اقبال فرماندا ہے جے کوئی کامل مرشد لب جاوے تے بکریاں چار دیاں دو قدماں تے رب لب جاوے سبحان اللہ پر مرشد مل جائے ذرا بولو نا ہائے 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 ذرا اونچی بولو اونچی ہاں جی نعرہ تکبیر ہن پیر صاحب
مل جائے تے ٹی وی ویکھدیاں وچوں رب لب جائے. ہاں جی واہ صدقے جاواں مولا سونے نصیباں نوں برونے ہو اے کس منوس ماحول چ جمے. گلاں کناں دیاں پڑھی دیاں اگوں کیڑی بلا ٹکر دی گلاں انہاں دیاں پڑھی دیاں تے آکھیدا یا اللہ کریمہ کو خواباں وچ ایندا جگ وکھا دے. وہ بھی نہیں دسدا باہر کتے دسنا بول دے نہیں. روچی بولو سبحان اللہ. قربان جاواں آپ جس لئے دھونکل دے اندر آپ نے ڈیرا لایا. توجہ ہے جیڑا بھی آپ دے کول آوندا سی بھاویں دنیا دی حاجت لے کے آوندا سی بھاویں دین دی حاجت لے کے آوندا سی سب خالی نہیں سن جاندے. جس پنڈ دے اندر ڈیرا لایا دھونکل تو پھر ایک نال اور پنڈ سی کچھ عرصہ اوتھے جا رہے اوتھوں دا چودھری بیمار ہو گیا. گل سمجھنا سنن والی اوتھوں دا چودھری بیمار ہو گیا مرن والا ہو گیا. سرکار دے کول آن کے عرض کیتی لجپالا ساڈا چودھری بیمار ہو گیا مہربانی فرماؤ. آپ نے نال مٹی پئی سی چونڈی پھڑی فرمایا جا کے چونڈی کھوا دیو. چونڈی یا منہ وچ پئی ہے شفا لب گئی. کوئی گل نہیں کوئی گل نہیں. اج ہسپتالاں دے ڈھیر لگے نے تے اساں بھیڑے مریض بد نصیب مریض وہ سوکھیاں رحمتاں مٹی دی چونڈی نال شفا. ان ترقی نہیں سمجھنا انہاں لانتاں نو ترقی سمجھنا جا طرفدار ہو ایڈیاں ایڈیاں سرنجاں پیندا رہو لواندا رہو تے طرفدار ہو. اللہ تعالی او بندے ہی چک لے او جہان ہی مکا دتا ہے جڑے جہان تے جلاوی سی مٹی دی چونڈی نال شفا مل جاندی سی. قربان جاواں ایک ہور گل توجہ ہے. سرکار دے کول ایک بار پنڈ دا چودھری آیا آندا سونیا فلاں درخان دے گھر گھوڑی کھڑی ہے گھوڑی بڑی اچھی ہے میں پیسے دینا ویلا دیندا نہیں مہربانی کر یا لے لے. آپ نے فرمایا انہوں لے آؤ. آپ نے عرض کی تھی یار انہوں گھوڑی دے انہیں آخیا نہیں. آپ نے فرمایا چل تو ایتھے بیٹھ جا پھر گھوڑی اپنے آپ آ جاوے گی پھر کی گھوڑی سرکار دے دربار جا گئی. وہ قدمی لا کے انہیں آخیا حضور میں دے دیتی اساں گڈیاں دے پیچھے ایمان دینے ایمان نال دس کی لوگ سن اس لیے شاہی سواری انہاں فرمایا کوئی نہیں اپنے آپ ہی آ جائے گی ساڈے بوئے. ایمان نال جے دا مطلب رب نال لگ جاوے نا تے پھر ہر شے بوئے تے آوندی ہے. پر کریے کی اساں یہودیاں دے در تو لبنے ہاں رب دے در تو لبنا ہی نہیں چاہتے. بول دے نہیں جی ذرا اونچی بول سبحان اللہ. اللہ اکبر. آپ عجیب گل ہے آپ جس پنڈ دے اندر رہندے عبادت کردے سن
عبادت کرتے سن مسجد اس جگہ تے کوئی نہیں سی جگ نے ویکھیا اس جگہ تے پانی بھی نہیں سی ایک دن جگ نے ویکھیا جا کے یا اتنے صرف سرکار بیٹھنے سن دیکھا کی راتوں رات اللہ دی طرف ہو گئے بھی مسجد تیار ہو گئی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بولو لکھ داتا جو سن ایمان از غیب مسجد تعمیر گشت غیب تو ہی مسجد بن گئی اور پتہ نہیں وہ ہے کہ نہیں بڑا عرصہ گزر گیا سمجھ نہیں لگی نہیں قربان جاواں قربان جاواں توجہ نال سن اللہ آپ ایتھے رب رب کرتے رہے پھر دل شریف ارادہ ہویا واپس وطن چلنے گھر کتھے ڈیرا کتھے لائی گئے پھر آپ کا ارادہ ہویا چلو واپس ملتان دے علاقے جتھے آپ دا دربار شریف آپ اتھے تشریف لے گئے ملتان دا حاکم اس ویلے حاکم لوگ جڑے سن نا وہ پاویں کوئی گناہگار ہوندا سی نا تے بغیرت نہیں سی ہاں جی یہ بغیرتیاں دی لعنت یہ یہودیاں دے سبقاں تو بعد ہی لبھی او ہن بابے ہوراں نوں بادشاہ نے اپنی بیٹی نکاح وچ پیش کیتی ہائے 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 ہن پیر جڑا ہے وہ کنجر لب کے بیٹی دیندا ہے اس لئے بادشاہ ایڈا فقیر لب کے بیٹی پہ دیندا ہے سبحان اللہ ہزاراں لکھاں دنیا آپ دی مرید ہوئی آپ دے کوئی رشتہ دار سن انہاں نوں حسد ہو ہن انہاں دی شہادت دا سبب پہ بندا ہے سرکاراں دی شہادت دا سبب بنن لگا اور رشتہ داراں نوں حسد ہویا بھی حاکم غلام بن گئے اون جو بھی سید سن مامے دے پتر سن پتہ نہیں کی سن اساں تے بے ادبی نہیں کردے انہاں دی نہیں وہ دوسرے رشتہ دار مامے دے پتر جنہاں حسد کیتا ہن انہاں اے نہ سوچیا کہ انہیں آخر رب دی خاطر ہن میں ایران گیا تے سانو پتہ ہے ادھر جس لے جائیدا شاہ صاحب سید قطب علی شاہ صاحب قبلہ نال تشریف فرما نے اسی کٹھے ساں تے خالی گڈی وچ لنگدے اوتھوں ڈر آوندا ایڈا اوکھا راہ ہے تے پھر ایتھوں ملتان چوں پیدل جانا بغداد یار آخر ایمان نال دس جن اپنے پیر او دے راہ وچ انج رگڑے ہون تے پھر بادشاہ اللہ اکبر کیوں نہ قدماں وچ اپنی عزتاں نہ پیش کرن اپنی دولتاں نہ پیش کرن اتھوں پتہ لگا کہ نسب نال نہیں گل بندی ہن او بھی تے سید ہی سن کیتیاں لب دی قربان جاواں رشتہ داراں حسد کیتا آپ نو آپ دے بھائی جان قبلہ آپ دی اولاد شریف نو ایک رات شہید کر دیتا جتھے آپ دا دربار شریف ہے ایتھے آپ نو دفنایا گیا افغانستان تو ایک بندہ آ رہا سی توجہ لکھ داتا شہید ہون تو پہلو بھی لکھ داتا سی شہید ہون تو بعد بھی لکھ داتا ہی رہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق احمد نام سید توجہ
ایک تاجر قندھار افغانستان وچوں ملتان تجارت واسطے آ رہا سی وہی رستہ لگدا ہے کوئٹے لورا لائی کوئٹے والوں ملتان نو آن لگا اونٹ دے اوتے سوار پہاڑی رستہ اونٹ تل گیا لت ٹوٹ گئی ہن تاجر بے سہارا جنگل بیابان بہت بڑا سی ہن تے پھر بھی آبادیاں ہو گئیاں سرکار دے دربار دے نال گزریا حضور دے دربار دے حاضری دتی ٹوٹے اونٹ دی لت صحیح ہو گئی سرکاراں نے دس دتا ساڈے دربار تجھے جیوندیا کوئی نہیں سی خالی جاندا منگتا اوے ساڈے ٹر گئے پھر بھی خالی کسے نعرہ تکبیر نعرہ رسالت شان سید سخی سرور سرکار نزدیک مزار شریف رسید پائے شتر بلغزید و لنگ شد و اندرون روضہ منورہ رفتہ دعا کر فی الحال پائے شتر درست گشت حسد صرف انہاں حسد کیتا غصہ لگاونا لیکن وہ جس لے او دا اونٹ دا پیر ٹوٹا نا وہ آیا ہے دربار دے اندر حاضر ہو کے انہیں دعا کی تھی بس اسی ویلے اونٹ دا اللہ پلستر ہی نہیں بننا پیا صدقے جاواں انہاں تو جڑے سانو لاکھ لاکھ روپیہ لوٹ لیندے نے جے ساڈی کوئی باں لت جوڑ بھی چھڑ دے نے نا لاکھ روپے نال تے اتوں پھر سانو پریشان 6 مہینے سال منجی دے سٹ کے پریشان کر کے تے پھر الٹا لت اتوں رکھی ہوندی ہے شکر پڑھ جے ترقی دا دور نہ ہوندا اسی نہ ہوندے تے تیریاں لتاں دا کی بننا صدقے جاواں انہاں محسنین تو مر جانے کے نہ رہے سکول دیا کتاباں کھولو تو یہی سبق وچ کھلوتا ہے پہلے لوگ جسن ہون ویکھو تے صحیح ہون لتاں انج جڑ جاندیاں فلانی شے انج جڑ جاندی ہے ہو جاندی او تہاڈا خدا پٹھا بٹھاوے اوے اسی تے ایڈی رحمت لٹن والے تھا ہن 10 اونٹ ٹوٹ پیا چاٹے چ دربار دے جان نال اونٹ دی لت جڑ گئی ہے او چنگا ہے کہ سال بندہ منجی تے بیٹھ جاوے تانوں کیڑی شے چنگی لگدی بول دے نہیں بولو تے صحیح اے ہوئی او نہیں اے ہوئی ہاں جی سیدھی بولنی چاہیے ہن جھوٹ کے بولے ایمان نال دس کڈی رحمت خدا دی انہاں لوکاں دے نیڑے سی ہیں جڑا دربار تے گیا دعا کیتی اس لئے اونٹ دی لت جڑ گئی بول دے نہیں اونٹ دی لت جڑ گئی معلوم ہویا سونا اسے اور پھر اگلی گل سن ہم چنی سے کسبی موران یقینا بینا و دوم جزامی سومنا مرد بر مزار آمدن و شفا یافتہ ترائے بندے آئے کٹھے ایک کنا سی مادر زاد ایک کوڑ دی بیماری والا سی اور ایک نامرد سی کٹھے آئے کٹھے شفا لب گئی اج دی ساری ترقی والی ڈاکٹری جیڑی ہے یہ نمردی دا علاج کردیا کردیا ڈاکٹر نمرد ہو جاتا اللہ اکبر انے مادر زاد انا جڑا جمدیا انا سی دربار تے آیا کوڑ والا آیا دربار تے آیا نہ مرد آیا دربار تے دعا منگیے کیونکہ لکھ داتا سی کیوں لکھ داتا سی جس لے اپنے ہر ساہ نو اپنے رب دے پیچھے گوا دیتا ہے ہائے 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 صدقے صدقے سبحان اللہ تے رب انہاں دے ساہ دی قدر کیوں نہ کرے ہوئے سبحان اللہ یہ تے تسی اسیاں جڑے ساہ نو گندا گزارنے آوندا تے گندا تے جاندا ہی گندا ہیں گندا ہی گندا
وہ صدقے جاواں اے کسے ہن کوئی پراڈو دے کوئی جہاجاں دے بیٹھے نو نہیں تے آکھنا یار کوئی سانو ایتھے انے بتھیرے لگے پھردے کوئی پھوک ہی مار دے کوئی انگلش ہی پڑھ کے پھوک مار دے توبہ اللہ اکبر بول دے نہیں ہوئے ہائے ہائے واہ واہ صدقے جاواں سبحان اللہ انہاں پیاریاں تو کیسی عجیب گل ہے کہ انہاں پیاریاں نو انہاں پیاریاں ویکھو اوے انہاں پیاریاں نو جے دنیا مننے گی تے نبی دے دین نو مننا پینا بے شک افسوس ہے ادھر رخ نہ ہون دینا لوکاں دا تے یہودیاں والے پاسے تے ادھر ادھر کرائی رکھنا تے اتوں آکھنا توحید دے ٹھیکیدار کوئی شرم آنی وہ توحید تے نہ لوکاں کول سی جنہاں دا ہون بھی نام لئیے تے بندے دا دل رب بڑ سیدھا ہو سبحان اللہ بے شک کجا اج دے ملاں ہیں انہوں ویکھ کے تے دل سیدھا فرنگی والا ہو جاوے تے کجا انہاں دی نام لیندیاں دل سیدھا رب بڑ ہو جاوے ہیں تے پھر توحید تے انہاں دے دربار تو ہی لبھی نا توحید تے پھر اوتھے ہی ہوئی جنہاں دے نام لیندیاں رب نال بندہ سیدھا بن جاندا بولو بار صورت سجنا آخری کرامت آپ دی سنانا جڑی ساڈی ہڈ ورتھی ہے اساں چھوٹے چھوٹے ہوندے ساں اساں دریائے چناب دے کنارے دے رہن والے ہاں چھوٹے چھوٹے ہوندے نا کونجاں دے جھنڈ اڑدے سن ٹولیاں دے ٹولے کونجا پرندہ ہوندے نے جا چڑیا گھر وے کونجا اڈنیاں او قطار جڑدیاں سن اساں تھلے منڈے نگڑی گئے کٹھے ہو کے شرارت کرنی آواز لانی کونجا نہیں کونجا سرور پیر سخینا پھیرا پائی جاؤ یہ حال بھی رواج ساڈے علاقیاں دا بچے آخر نے کونجا نہیں کونجا سرور پیر سخینا پھیرا پائی جاؤ قسم ذات دی کر گیا نا کوئی پڑھی نہیں کوئی سنی نہیں ہڈ ورتی پیا کرنا وا اسا آواز دینی انہاں کونجا نے اوتھے پھیرا پانا شروع کر دینا جنہ چر اسا چپ نہ ہونا اور نہیں جانا بے شک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ شان اولیاء سبحان اللہ بے شک بولو سبحان اللہ بے شک سید احمد شاہ صاحب سخی سرور ایمان نال دس بالاں دی آواز وہ جانور پچھان لین کے سخی سرور دا نام پہ لیندا ہے بول مرے کونجاں پچھان لین جانور پچھان لین سخی سرور دا نام پہ لیندا ہے تے اتوں ایک یہ بھی سمجھ رہی نے بھی ایک کہندا ہے پھیرا پاؤ کیا بات اگلے دن چڑیا گھر گئے تو اتنے رش لگا ہوں بچوں میں لے گیا تو میں کہ ویکھو بیلیو ویکھو یہ اپنی جنس ہے ساری ویکھو تو سی تار کے بیٹھے جی آ کے شوق نال زیارتاں کر رہے ہو بلے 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 کی لوگ سن امرادو کیڑے راہ تو ہٹے جے تے کدھر آ گئے ہیں کی لوگ سن تساں انہاں دی زیارت واسطے اوندے جے تے انہاں دی زیارت جاندے سن تسی انہاں نو کھواندے جے او کھاندے بھی نہیں سن تے صرف نا چلو آکھو ایتھے پھیرا تے پاؤ انہاں دا اوتھے چکر پھیرنے شروع کر دیں ہن دسو اساں انہاں نو کیوں نہ منیے جنہاں دے جانور صدیاں تو بعد
نام سن کے پھیرے پانے شروع کر دین. اساں سنی اگر نہ منیے تے دا مطلب ہے اساں دے ڈنگراں تو بھی گئے گزرے ہو گئے. اللہ نہیں سمجھے گا. قربان جاواں اے اسی ہاں اے میں تاں موضوع لایا ہے کہ جڑے لوگ اوتھے اللہ معاف کرے کوئی تے ظلم ہر تھاں تے ہے یار. اللہ دے فقیر دے دربار دے اوتے بیٹھ کے کچھ شرم کرنا چاہیے. اوتھے دوائی خدا دی ایسے ایسے لوگ اوتھے پہنچے ہوئے نے تے پہنچے ہوندے نے. حیرت ہوندی کہ یار دربار والے کی سن تے کی کر دے کون ایتھے اوندے نے. دین دے دشمن اوتھے پہنچدے نے. شریعت دے قاتل اوتھے پہنچدے نے. سمجھ نہیں لگی نے. معلوم ہویا سخی سرور اللہ دے پاک محبوب دا صحیح وارث سی, صحیح جانشین سی, شریعت مطہرہ دا نگہبان سی, بہت بڑا عالم سی, بہت بڑا فقیر سی اور کٹر اہل سنت و جماعت سی. اللہ تعالی انہاں پاکاں دے صدقے سانو معاف فرماوے, سانو معاف فرماوے, سانو معاف فرماوے. کیڑی ہاں میرے خیال دے یہ بھی گل ہے لیکن میرے اتنے پڑھنے نظر جو نہیں گزری میں تاں بیان نہیں کی. اللہ اکبر. ہاں جی اللہ جل شانہ آخر دعوانا الحمدللہ رب العالمین.